گل ول ہووے لکھاں ول ہوندے، گل والیاں نوں گل رڑک جاندی۔ گل ول ہووے لکھاں ول ہوندے، گل والیاں نوں گل رڑک جاندی۔ مجنوں ہاہ مارے وچ جنگلاں دے، تار لیلاں دے بنگلے کھڑک جاندی۔ سُر تال دی نہیں پرواہ ایتھے، سینے عشق ہووے اگ بھڑک جاندی۔ مر گئی اڈیک سردار سائیاں، آوے یار تے لاش وی پھڑک جاندی۔ جے عشق نال آئے ہو تے اگے آ جاوو، میں مولویاں کول تے تہانوں نہیں آکھنا۔ ہیں؟ تے اوہ آہندے نیں، کاریگراں دے ہتھ سوار دیندے، وجے ونجھلی بنا نہ چھیکیاں دے۔ ایہہ میرے مگر فلوٹ والا بیٹھا اے، ایہہ ونجھلی والا، مرلی والا، جیہنوں پنجابی دے چنگوزا وی آہندے ہوندے ساں کدی۔ ہیں؟ ایہہ میرے مگر بیٹھا اے مرلی والا، تے ایہہ مرلی ایویں نہیں، ایہہ کاریگر ایہنوں بناؤندے نیں۔ بانس نہیں وجدے، نڑے نہیں وجدے، کانے نہیں وجدے، وجدے نیں جدوں کاریگراں دے ہتھ جاوے۔ تے میں لکھیا، لکھن والا کہندا، کاریگراں دے ہتھ سوار دیندے، وجے ونجھلی بنا نہ چھیکیاں دے۔ جنساں ہون لکھ ہزار بھاویں، کھانے پکدے نہیں بنا سیکیاں دے۔ کر کے کبر شیطان تباہ ہویا جبریل ساتھی متھا ٹیکیاں دے۔ تے صلح خصم دے نال سردار ہووے، ساگ بھل جاندے سبھے پیکیاں دے۔ صلح خصم دے نال سردار ہووے، خدا دی قسم اے، خصم چنگا ہووے، پیکے یاد ہی نہیں رہندے، بھاویں ست بھرائی ہووے۔ ہاں، خصم چنگا ہووے سی، صلح خصم دے نال سردار ہووے، ساگ بھل جاندے ای سبھے پیکیاں دے۔ تے 10 نوہاں دے نال کما دولت، راہ رب دے ونڈنی نہیں، کم گھروں کمینیاں دا۔ اوہ حرام دی دے سارے چھٹے دے جاندے نیں اپنے دادے دی یاد وچ، اپنے وڈے دی یاد وچ کما کے دئیے تے پتہ فیر لگدا اے۔ نہیں تے خسریاں نوں تے سارے چھٹے مار جاندے نیں، جے حلال دے ہوندے تے دیندے ہی کاہنوں؟ ہیں؟ تو میں لکھیا، 10 نوہاں دے نال کما دولت، راہ رب دے ونڈنی نہیں، کم گھروں کمینیاں دا۔ او عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں، ایہہ کم نہیں دناں مہینیاں دا۔ حنیف برکی ہوری نے اک مقام پیدا کیتا پنجاب دے وچ، عزت پیدا کیتی اے تے اپنے آپ نوں ختم کر کے۔ میں صفت نہیں کردا، لیکن میں ویکھیا کہ ملک حنیف بابے وارث دے سٹیج تے وی جاوے تے دوروں اناؤنس ہوئے کہ ملک حنیف ہوریاں برکی صاحب اگے آ جان۔ جے بابے بلھے شاہ جان تے اوتھے وی اگے۔ تے اوہ آہندے نیں، عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں۔ ایہدے داڑھی نہیں سی کوئی ایہدا۔ جدوں مینوں ایہنے بلانا شروع کیتا، 2006-7 وچ ایہنے بلانا شروع کیتا، ایہدی داڑھی بالکل کالی سی ساری، اور داڑھی وی نہیں سی، سفید داڑھی ہو گئی۔ عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں، ایہہ کم نہیں جے دناں مہینیاں دا، ایہہ کم نہیں دناں مہینیاں دا۔ لکھیا پڑھ کے سناؤنا، کبڈی تے دوڑ داؤنی، ایہہ کم نہیں یار نبینیاں دا۔ انھے بندے کوڈی کھیڈ سکدے نیں؟ دوڑ سکدے نیں؟ تسی لکھو تے آکھو رفاقت شاہ نبینا ہووے تے پڑھو آ جی۔ لکھیا پڑھ کے سناؤنا، کبڈی تے دوڑ لاؤنی، ایہہ کم نہیں یار نبینیاں دا۔ عقل، شکل، شفا تے پتر سب رب دیندا اے، ایہہ کم نہیں یار خزینیاں دا۔ تے تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں۔ خدا دی قسم، ایسے سخن تہانوں دے کے جاواں گا، ساری زندگی یاد رکھو گے۔ میں لکھیا، تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جیہنوں شک ہووے اوہی لا ویکھے۔ تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں۔ ایویں ای موڈھے تے ہتھ رکھ کے آکھے، اوہ اپنا صابری اسٹیٹ والا میرا بڑا یار اے، ہیں؟ اوہ فلانا میرا بڑا یار اے۔ خدا دی قسم اے، کوئی نہیں۔ تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جیہنوں شک ہووے اوہی لا ویکھے۔ تے لیڈر ووٹر دی دوستی ووٹ تک او، جیہنوں شک ہووے اوہ وی پا ویکھے۔ تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جیہنوں شک ہووے اوہی لا ویکھے۔ تے لیڈر ووٹر دی دوستی ووٹ تک اے، جیہنوں شک ہووے اوہ وی پا ویکھے۔ تے تمے نہیں تربوز خربوز بندے، تمے نہیں تربوز خربوز بندے او، جیہنوں شک ہووے اوہ وی کھا ویکھے۔ تے بنا دولتاں شاہ جی کنجراں گھر جان مشکل، جیہنوں شک ہووے اوہ وی جا ویکھے۔ ایسے طرح ای اے جی۔ بنا دولتاں کنجراں گھر جان مشکل، جیہنوں شک ہووے اوہی جا ویکھے۔ تے میں بھٹی صاحب نوں صرف ایسے واسطے بٹھایا، آخری اک میں تہانوں فقرہ دیواں گا، اوہدے بعد بھٹی صاحب پڑھن گے۔ تے اوہ آہندے نیں، گلاں بنا نہیں دلاں چ چھیک پیندے تے چھیکاں بنا نہیں موتی پروئے جاندے۔ پلے بنھن والی گل جے، لفظ بابے قصور مند نے لکھیا، کہندا، گلاں بنا نہیں دلاں چ چھیک پیندے تے چھیکاں بنا نہیں موتی پروئے جاندے۔ او بنا پتراں جگ تے نہیں ناں رہندے، باجھ دولتاں دھونے نہیں دھوئے جاندے۔ بنا پتراں جگ تے لوکو نہیں ناں رہندے، باجھ دولتاں دھونے نہیں دھوئے جاندے۔ تے کرماں باجھ نہیں کھیڈدے لال گودی۔ او کرماں باجھ نہیں جے کھیڈدے لال گودی، جھولے پا نہیں جھول جھلوئے جاندے، تے خوشی باجھ نہ لباں تے آؤن ہاسے، دکھاں باجھ رون نہیں روئے جاندے، تے دُدھاں باجھ نہ کھیر توام پکے، جاگاں باجھ نہیں دُدھ جموئے جاندے۔ عیسیٰ نمبردارا، خوشی باجھ نہ لباں تے آؤن ہاسے، ہیں؟ خوشی باجھ نہ لباں تے آؤن ہاسے، او بھیڑاں باجھ نہیں جے سجن او ٹوہے جاندے، تے دُدھاں باجھ نہ کھیر توام پکے، جاگاں باجھ نہیں دُدھ جموئے جاندے، تے مجھاں باجھ نہیں پچدے رج قصے، بھیڑاں باجھ نہیں سجن او ٹوہے جاندے، تے بلداں باجھ نہیں جاندے کھوہ گھیڑے، بلداں باجھ نہیں جاندے کھوہ گھیڑے، تے پیلیاں باجھ ایہہ بیج نہیں بوہے جاندے۔ او گھراں دے چھٹے تے نہیں نا نمبردارا دینے۔ ہیں؟ کھیتاں باجھ نہیں بیج ایہہ بوہے جاندے، تے تیغاں باجھ نہ جان میدان جتے، او بھائیاں باجھ ایہہ چھوہن وی چھوہے نہیں جاندے۔ تیغاں باجھ نہ جان میدان جتے، بھائیاں باجھ ایہہ چھوہن نہیں چھوہے جاندے، تے موتاں باجھ نہ قبراں وچ ہون واسے، اکھیں ویکھدے اوتھے موئے جاندے۔ موتاں باجھ نہ قبراں وچ ہون واسے، اکھیں ویکھیا جے اوتھے موئے جاندے۔ تے جدوں بندے تے آن مصیبت بندی، انگ ساک اودوں سارے ہی ٹوہے جاندے۔ تے قصوراں باجھ نہیں بندہ قصور مندا، رب باجھ نہیں عیب لکوئے جاندے۔ تو میں گزارش کراں گا، میں صرف تہانوں توجہ واسطے میری فیر گزارش ہے، تھوڑے تھوڑے ایس پاسے آ جاؤ، بے شک سامنے نہ آؤ، ادھر آ جاؤ۔ بسم اللہ جی، عبداللہ بھٹی صاحب۔ عادل۔ پڑھ پڑھ علم قضا پئے کرن قاضی، تے باجھ عشق دے رہن مجہول میاں۔ پڑھیا علم نہ رب دی تم ہووے، اکو عشق دا حرف مقول میاں۔ درجہ عشق ہے عاشقاں صادقاں دا، تے کردے مرد نی عشق قبول میاں۔ منزل عشق دی وچ مقصود ملدا، تے جھیڑے ہور نی طول فضول میاں۔ بھاویں زہد عبادتاں لکھ ہوون، عشق باجھ نجات نہ مول میاں۔ عاشق سدا زندہ او خوشیاں نال رہندے، تے کدی ہو نہ بہن ملول میاں۔ عشق عاشقاں دا سردار ہے جی، عاشق عشق نوں کرن قبول میاں۔ خاطر عشق دی زمیں اسمان بنیا، لوح قلم دا عشق اصول میاں۔ تے کھلے تناں دے باغ قلوب اندر، جنہاں کیتا اے عشق قبول میاں، وارث عاشقاں دے اوہ کرم رب دا اے۔ تے جنہاں کیتا اے عشق اصول میاں، حضرت حسن حسین دی اوہ ذات عالی، علی شیر خدا دے، اوہ شیر دوویں لخت جگر رسول بتول جائے۔ عاشق رب دے مرد دلیر دوویں۔ مکا دینے آں۔ تے جنہاں کدی سوال نہ رد کیتا، وکھے راہ مولا کئی اوہ وار دوویں۔ منزل عشق دی جنہاں ثبوت کیتی، مڑے ذرا نئیوں قدم پھیر دوویں۔ تے درجے پاک شہادت دے رب بخشے، عالی قدر تے چنگ چنگیر دوویں۔ روز حشر دے امتی عاصیاں دی بخشش واسطے ہن اگھیر دوویں۔ مہربان تمامیاں مومناں دے، مددگار نیں سنجھ سویر دوویں۔ حل مشکلاں وارثا اوہ کل کردے۔ تے ہتھوں ہتھ نہ لاون دے دیر دوویں۔